الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أماته فأقبر ثم إذا شاء أنشره. اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا
اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دل ماؤں بہنوں بیٹیوں، پچھلے خطبہ جمعہ دے اندر امام الانبیاء والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دے بارے قرآن اور نبی پاک دے فرمان تو تذکرہ کیتا سی کہ اللہ پاک نے جو ایک کائنات بنائی ہے، ایتھے اگر کسی نے ہمیشہ رہنا ہوندا تو پھر سب تو زیادہ پوری کائنات دے سردار امام الانبیاء ایتھے ہمیشہ رہن واسطے اللہ پاک بھیجدا۔ لیکن اللہ پاک دا قانون ہے کہ میری ذات تو علاوہ باقی ہر چیز ایک وقت آنا ہے، میں فنا کر دینی۔ اے انسان نو بنایا ہے قرآن مجید فرقان حمید دا، اگر مطالعہ کریے تو پتہ چلتا ہے کہ اللہ پاک ثم السبیل یسارا ثم اماتہ فاکبرہ، انسان نو میں کیسے طریقے نال بنایا، کدے انسان نے اندے تے غور ہی نہیں کیتا، تے پھر اینو انج نہیں چھڑ دینا ثم اماتہ فاکبرہ، پھر اینو موت دینی ہے تے اینو قبر دینی۔ یہ قرآن مجید دی آیا مبارک ہے۔ اللہ پاک فرماندے نے کہ میں ایڈیاں قدرتاں والا، ایڈے طاقت دا مالک ہاں، اینی میری قدرت کارا غریب میرے وگری کسے کول نہیں پوری کائنات دے اندر، کہ نو پیدا کرن تو لے کے تے سما ماتہ فاکبارا، پھر قبر تک دیاں ساریاں باتاں دا تذکرہ قرآن نے کر دیتا ہے۔ مثلاً کہ انسان نو اللہ پاک نے پیدا کیتا ہے، فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما۔ اللہ پاک فرماندے نے ثم خلقنا النطفة علقة، او انسان کدے غور نہیں کیتا اسی کیویں تیرا اپنی قدرت کاملہ نال نطفہ تیار کر دیتا ہوئے۔ حقیر جیا جندے تو نفرت کر رہا ہے اس قطرے تو تینوں پیدا کر دیتا ہے، باج بڑیاں تو کریمہ لا کے تے بڑا اپنے آپ کو سمجھنا میں بڑا پاک تے صاف ستھرا ہے، گندے قطرے تو بنے ہیں۔ تیری حقیقت کی ہے کدے سوچدا جی اکھاں میٹ کے اگاں لنگھ جانا سا، اپنی حقیقت ال غور ہی نہیں کرتا۔ اللہ اکبر۔ ثم خلقنا النطفة علقة،
اللہ پاک دا قرآن ایک اور مقام تے فرمایا حَلْ أَتَىٰ عَلَى الْإِنسَانِ حِینٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْكُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُّطْفَةٍ أَمْشَاجٍ نَّبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا۔ اللہ اکبر۔ میں سمجھنا کئی دفعہ وڈیرے پرانے بندے بھی یہ گل سمجھن ڈے پیندے نے کہ بندے آندے نے کہ اللہ پاک نے پیدا تو چلو اتھوں کر چھڑیا صحیح، لیکن اللہ پاک نے اس گل دا بار بار تکرار ہی کیتی جاندا ہے اللہ پاک۔ اسی تو بڑے شرما والے ہاں، دھیاں بھیناں نے قرآن پڑھنا ہوندا ہے، وڈیریاں نے، چھوٹیاں نے، بڑھیاں نے، تے اللہ پاک انج قطریاں دا تے نطفیاں دا تذکرہ قرآن چ کردا ہے پیا۔ اللہ فرماندے نے اسے واسطے تاکہ بار بار تذکرہ کیتا تینوں تیری حقیقت دا علم ہو جاوے تے تیرے اندروں میں ختم ہو جاوے، وگرنہ میرے نالوں شرما والا تو زیادہ نہیں بن گیا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، فرمایا حَلْ أَتَىٰ عَلَى الْإِنسَانِ حِینٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْكُورًا۔ او انسان تینوں جدو اسی پیدا کیتا وے، تیرے جمن تو پہلے تیرا نام و نشان، تیرا ذکر ہی کوئی نہیں سی، تیرا کوئی پتہ نہیں انہیں آنا ہے کہ نہیں آنا، لوگوں کی پتہ تھا۔ لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا۔ پھر تینوں ایسی چیز تو پیدا کر کے پھر تینوں سنن دی بھی اللہ پاک فرماندے نے میں یہ طاقت عطا کر دیتی ہے، دکھا بھی چھڑیا وے آ جہنم دا رستہ وے یا جنم دا رستہ وے، آ کامیاب لوگاں دا رستہ وے یا ناکام لوگاں دا رستہ وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ فرمایا پھر پیدا کرن تو بعد بھی پیدا بھی ایسی قدرت دے کاملہ نال کیتا ہے، لوگ پتھراں دیاں مورتیاں کاریگر بنا لیندے نے، لکڑاں دیاں مورتیاں بنا لیندے نے، لیکن اللہ فرماندے نے میرے وگرا کاریگر دا سو انسانا جیڑا پانی دے قطریاں تے بندیاں دیاں تصویراں تیار کر دینا۔ اللہ ایسا کوئی کاریگر نہیں۔ پھر پیدا ہی نہیں کیتا، فرمایا پھر اس نطفے نو کیویں میں توڑ چڑھانا وا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پانی تو گوشت کچ لہو تے لہو دا لوتھڑا بنا کے پھر ہڈیاں پا دینا وا، ہڈیاں تو بعد پھر تیری تصویر تیار کر دینا وا، پھر وقت دے مطابق اللہ اکبر اس بند کوٹلی دے اندر تیری روزی دا بندوبست کر دینا وا۔ نہ تو ادو کچھ کر سکتا سا، نہ منگ سکتا سا، نہ بھج نس کر سکتا سا، بغیر تیرے منگن تو تینوں عطا کرتا رہا۔ اے ہی بندے نو اصل چیتا بھولیا ہے۔ ہوں جڑی دوڑ لگی ہے نا صرف اس وجہ تو یہ سمجھدا بندہ کہ ہرے میں بھجیا پھرنا تے تاں واسطے کام بنیا ہے سارا۔ اللہ فرماندے نے بند کوٹلی دے اندر تینوں رکھیا جیوندیاں، پھر اوتھے تیری روزی دا جو تینوں چاہیے سی بندوبست کیتا ہے، ناڑو دے ذریعے ہی تیرے اندر خوراک جاندی رہی۔ اللہ اکبر۔ کھاندی ماں سی تے پہنچا تینوں بھی خوراک دیندا سا۔ پھر وقت دے مطابق جدو دنیا تے آ گیا، پیدا ہو گیا، اللہ اکبر، تو پھر فرمایا لم نجعل لہ عینین،
अलम नजअल लहू ऐनैन वलिसाना वशफतैन वहदैनाहु नजदैन। फिर तेरी वालदा माजदा दे जिस्म दे नाल तेरी रोज़ी दा बंदोबस्त कर छड़िया वे। अल्लाह अकबर। ऐसे चश्मे ऐसियां तेनू नहरां ता कर दित्तियां ने। फिर तेनू दो अखां वेखण वास्ते दे दित्तियां ने, कान बसीरत सुनन वास्ते अता कर दिते ने, एक ज़बान ते दो होंठ अता कर दिते ने। इन्हां दे अंदर रख के हल्का जिहा दबाएगा ते अल्लाह पाक फरमांदे ने तेरी रोज़ी तेरे पेट दे अंदर दाखिल कर देवांगा। अलम नजअल लहू ऐनैन वलिसाना वशफतैन। ऐ फिर तेनू दो होंठ अता कर देते ने। अल्लाह अकबर अल्लाह अकबर। अल्लाह पाक ने इंसान नू इंदी पैदाइश तो लैके इंदे पैदा करन तो लैके सुम्मा मातहू फाकबारा, फिर इंदी मौत तक तज़किरा कुरान दे अंदर करके इस इंसान नू दसिया वे, ऐ इंसान तेनू इंज तैयार कीता वे ते इंज तेनू रोज़ियां ता करदा रहा। शेखुल कुरान रहमहुल्लाह फरमाया करते सन, आंदे सन तू पानी कोलों मिट्टी बने ओ, आए तू पानी कोलों मिट्टी बने ओ, ते जोग ते जोगों बोटी मुड़ मां तेरी दे शिकमंदर, तेरी सूरत बनी जलोटी। आए मुड़ बंदा बन गए जग दे आ गयो, मुड़ बदी फिरे लंगोटी, मुड़ शेर जवाना बुढ़ड़ा हो गयो, न टुर सके बिन सोटी। और मुड़ जो पढ़िया तेनू भुल गया सारा, ते तेरी गर्दन सुक गई मोटी। कहते ने दुनिया ता कर लिया जाया यारब, और रब उकबा करे न खोटी। अल्लाह पाक ने इंसान दे इब्तदा तो लैके अखीर तक एक एक बात का तज़किरा कर देता वे, ताकि इंसान गौर व फिक्र करता रहे। इंज अल्लाह पाक ने मैनू अपनी कुदरत के कामलों नाल पैदा फरमा दिता वे। इंज करके अल्लाह पाक ने मैनू रोज़ियां अता कीतियां ने। इस तरीके नाल अल्लाह पाक ने मैनू दुनिया ते परवान चढ़ाया वे। अल्लाह अकबर अल्लाह अकबर। फिर बचपन दे अंदर वालदा माजदा दे कोलों जनाब रोज़ी दा बंदोबस्त कर दिता वे। फिर जदों वालदा ने जवाब दे दिता वे, अल्लाह अकबर, दुनिया ते एक नाड़ू नाल ही एक नाड़ू दे जरिए खुराक जाती सी। अल्लाह फरमाते ने जिमें जिमें अगे जाता रहा मैं तेरियां तरक्कियां करता गया। पहले एक रस्ता सी खुराक दा, फिर दुनिया ते आ गया, फिर दो रस्ते तेनू अता कर दिते। फिर जदों दो रस्तियां वाली अम्मा ने भी जवाब दे दिता, अल्लाह अकबर, अल्लाह फरमाते ने फिर चौथणा वालियां गावां ते मज्जां तेरे वास्ते पैदा कर दित्तियां। फिर चार चश्मे तेनू अता कर देते ने। अल्लाह अकबर अल्लाह अकबर। वादा मिल्ला बनन खालिसन साइगल शारिबी,
اللہ فرماندے نے پھر میں تیرے واسطے چاپائے پیدا کر دیتے نے، یہ دودھ تے جناب نہراں اللہ پاک نے ایک نہیں دو نہیں چار چار چشمے عطا کیتے نے، تاں ہی تک کسے شہر نے کیا ہے نا کہ تاریاں دے جگ دے چراغ تیرے واسطے، اوے تاریاں دے جگ دے چراغ تیرے واسطے، امب تیرے واسطے انار تیرے واسطے، اوے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے، اوے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے۔ اللہ پاک نے ایسا رنگ رکھے ہے دودھ دا، اللہ دی قسمیں جو دودھ نال دودھی کر دینے برے حال کر چڑھ دین، لیکن اللہ دی قدرت ان دی چٹیائی نہیں ختم کر سکتے۔ اور مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، اور دس کی نہیں ہو کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جا رسول تیرے واسطے، اور لکھاں نالو چنگائی احسان کردگار دا، لکھاں نالو چنگائی احسان کردگار دا، پھر بھی تو بندیاں ہوندا شکر نہیں گزاردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ اللہ دا جنہ شکر ادا کردا وے اللہ پاک اس نو زیادہ عطا کر دیندے نے۔ عبیدہ بن صامت علی حدیث میں پڑھ رہا سا، نبی پاک دا پیارا صحابی اپنے گھر وچ جا کے اپنے بالاں نو پیا سمجھاندا وے، پترو ایک میری گل سن لیا جے۔ حضرت عبیدہ بن صامت کہندے نے اپنے بیٹے نو بٹھا کے ایک گل یاد رکھی میرے بیٹا۔ اللہ جی ابو جی کیڑی بات؟ فرمایا ہے یقین کامل پیدا کر لے دل وچ، ادو تک تینوں موت نہیں آ سکتی جدو تک جو اللہ نے تیرے مقدراں چ لکھ دیتا ہے تینوں عطا نہیں کر دے گا۔ جو اللہ نے لکھیا وے وہ تینوں مل کے رہے گا، جو نہیں لکھیا ٹل مار لے انہوں حاصل نہیں تو کر سکتا۔ فرمایا ہے کہ ایسی جامع بات ہے اندے تے یقین کامل پیدا ہو جاوے تے پھر حسد تے لڑائیاں تے جھگڑے ایک موڈے بات۔ جدو بندے نو اس بات دا یقین کامل پیدا ہو جاوے تے کہہ دے وے رضیت باللہ ربا و بالاسلام دینا، اللہ دی رضا تے جدو راضی ہون لگ جاوے، راضی ہون دا اعلان تے یقین پیدا کر لوے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا انج کر کے بچپن دے اندر بھی تینوں رزق عطا کیتا وے، جوانی آ گئی اللہ اکبر، جوانی دے اندر گھر والیاں شادی کر دیتی ہے۔ اللہ فرماندے نے ہون تک تے بچہ سی تھوڑا جہا نادان سی دا، ہونے بڑا اپنے آپ نو باشعور سمجھدا وے، ہونے دا تھوڑا جہا امتحان 4 دن اولاد تو دامن خالی رہا وے، انہیں پھر اس رب دے دروازے نو چھڑ کے تے غیراں دیاں کنڈیاں کھڑکانیاں شروع کر دیتیاں نے۔ ہن ویاہ ہو گیا، سال لنگ گیا، کچھ گھر والوں نو شوق جڑیا ہوندا ہے کچھ تے جے اے نہیں تے گوانڈنا ہی نہیں مان ہوندیاں، وہ آن کے پوچھدیاں نے ہے وے کوئی کم بنیا ہے کہ نہیں، ایسا پریشان کرن دیاں۔ اللہ اکبر۔ ایسے طریقے نال گل کرنی تے نال ہی جے نہیں جی جائے تے انہاں دے شادی نو اجے سال نہ ہویا ہوئے تے ایسا مشورہ دین گیاں، اللہ پاک علم بصیرت عطا فرمائے کہ فلاں جڑا ہے نا بندہ وہ دمشم کردا ہے، فلاں بندہ حکیم جڑا وہ دوائی دیندا ہے، ڈاکٹر صاحب دوائی دیندے، ادھروں تسی پتہ کر لینا، ایسے چکر گھومن کے ریج پا دینا ہے۔ اللہ اکبر۔ عورت ساڈی ماں بھی عورت ہے، ساڈی بھین بھی عورت ہے، بیوی بھی عورت ہے، لیکن عورت آمنہ جیسی ہوئے تے پیدا پھر محمد صلی اللہ علیہ وسلم جیسے ہوندے، عورت فاطمہ ہوئے تے
پیدا اللہ پاک انہاں دے بدن دے اندروں حسن حسین نو فرماندے نے۔ اس واسطے عورت عورت تے بندے بندے وچ فرق ہے۔ اللہ اکبر، وگرنہ یہ تاں کسے پاسے جان نہیں چھڈن دیندیاں۔ بیبیاں تاں یقین جانو جے کوئی 4 دن بیمار رہ گیا ان دی موت نہیں بھی آندی، آندے نے پتہ نہیں کی کردا رہا ہے ظالم، مہینہ ہو گیا جان نہیں بھی نکلدی۔ ہاں پتہ نہیں کی کردا رہے۔ تے جے اچانک انہوں کتے وجہ وے حادثہ ہو گیا ڈگیا اچانک موت آ گئی پھر دوجے پاسے ٹر پین گیا۔ ویکھو کلمہ کلام بھی نصیب نہیں ہویا، گھر بیوی بچیاں نوں گل کرن دا ہی نہیں اللہ نے موقع دیتا۔ مطلب کسے پاسے یہ جڑی قوم ہے نا جان چھڈ دی جو نہیں، جے جلدی اچانک آ جاوے تو پھر آندے نے موقع ہی نہیں ملیا، اللہ نے توفیق ہی نہیں دیتی توبہ دی۔ تے جے کوئی مسئلہ بن جاوے توبہ دی توفیق مل جاوے پھر دوجے پاسے لے جانا۔ اے اللہ پاک نے اپنے کول ساری ساریاں باتاں رکھیاں نے کہ کندے نال کی سلوک کرنا ہے۔ تاں فرمایا ثم ماتہ فاقبرا ثم اذا شاء انشرا۔ اللہ فرماندے نے پھر جوانیاں چڑھ گئے، پھر تانوں اولاداں نال نوازے آوے، مال و دولت نال نوازے آوے، پھر جوان تو بڑھڑا ہو گیا میں، بڑھڑا ہون تو بعد پھر تینوں موت دا پیغام آن والا ہے۔ ثم ماتہ فاقبرا، پھر جدوں موت دا پیغام آندا وے اون دے اندر بھی تینوں اسی اپنی قدرت کاملہ دکھانے ہاں۔ اے اللہ دا قرآن کہندا ہے فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون۔ اللہ فرماندے نے جدوں گلے دے اندر ساں پھسنا شروع ہو جاندا ہے، کولو وجنا شروع ہو جاندا ہے، عزیز و اقربا سارے کول بیٹھے ہوندے نے، اللہ بھرا بھی موجود نے، والدین بھی موجود نے، بیوی بچے بھی موجود نے، لیکن اللہ پاک فرماندے نے او کائنات دے لوگوں کدے غور کریا کرو ڈاکٹراں حکیماں دی موجودگی دے اندر فلولا اذا بلغت الحلقوم، جدوں جناب گلے دی اندروں آوازاں آنیاں شروع ہو جاندیاں نے، اللہ اکبر اللہ اکبر، آخری لمحات آ جاندے نے، سارے وچارے بے بس ہوندے نے، سارے زور اپنا اپنا لگاندے نے، لیکن ساریاں دی موجودگی دے اندر اللہ دا فرشتہ آندا وے انہوں دبوچ کے تے لے جاندا وے۔ اللہ سب دے موجودگی دے اندر ہے کہ کوئی چھڑا سکے، کول بیٹھے ہوندے نے بے بس، وہ دس نہیں سکدا، انہوں نے اندازہ نہیں ہوتا کہ انہوں نے کی پہ آندا ہے۔ فرمایا فلولا اذا بلغت الحلقوم قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها۔ اور بچانا تا دور دی گل ہے، 1-2 منٹ دی تخیر بھی نہیں کو کر سکدا، اس ٹائم دے اندر اگا پچھا بھی نہیں جے ہو سکدا، اے میری قدرت جے نا، تاں میں کہنا لوگو او بدو میری عبادت کرو، میں توانو پیدا کیتا ہے، توڑے تو پہلے توڑے وڈیاں نو پیدا کیتا وے۔ اللہ اکبر، الذی جعل لکم الارض فراشا، پھر زمین توڑے
واسطے فرش بنا چھڈیا، والسماء بنا آسمان نو چھت بنا چھڈیا، وانزلنا من السماء ماء پھر آسمان تو تواڈے واسطے رحمت دیاں بارشاں برسا دینا وا، فاخرج به من الثمرات رزقا لکم پھر اس بارش تو بعد زمین دے اندروں تانوں تر و تازہ رزق بھی عطا کر دینا وا۔ اینا کچھ عطا کرنا تے ایک ہی گل ہے، میری عبادت کرو، مینوں سجدہ کرو، منو اکبر تسلیم کر لو، سب تو وڈا تے طاقتور، میرا کوئی ہم سر نہیں، ہم پلہ نہیں، مخلوق ساری کمزور ہے، اللہ کلا شاہ زور ہے۔ فرمایا سارا کچھ تانوں عطا کرنا وا، میں کی تواڈے کولوں مطالبہ کرنا، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، فلا تجعلوا للہ، اللہ فرماندے نے میرے تو علاوہ اور کسے نو میرے برابر نہ کرو، اللہ اکبر، اندے تو علاوہ اندے نال کوئی اور شریک بنان دی کوشش نہ کرو، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، اندے تو علاوہ مددگار کوئی نہیں جے، مشکل کشا کوئی نہیں جے، حاجت روا کوئی نہیں جے، نفع نقصان دا مالک کوئی نہیں جے، لیکن تو جناب اللہ دی مخلوق دے اندروں بھی بندیاں نو نفع نقصان دا مالک سمجھنا میں۔ ایک مولوی تینوں ایک پرزے تے کاغذ دے اوپر دو لفظ پا کے دے دے وے، انہوں گل وچ پا کے ان دے ول تیری توجہ ہو جاندی ہے تے اپنے خالق والوں توجہ ہٹ جاندی ہے۔ کدے سوچیا ہی نہیں یہ کام ہے، بندہ سمجھتا ہے نکا جا کام ہے، میں سوچ رہا ہوں نا کہ نکا جا کام ہے کہ اللہ والوں توجہ ہٹ گئی تے ایس کاغذ دے ٹکڑے والے لگ گئی۔ اللہ اکبر، کہ جڑا جے میں گل چ پایا ہوئے گا تے پھر مینوں کامیابیاں نے، جے یہ گل چ نہ ہویا تویز تے پھر ناکامیاں نے۔ فرمایا فلا تجعلوا للہ اندادا، او میرا شریک نہ بناویں، اے سارا کچھ تینوں عطا کیتا وے، اللہ اکبر اللہ اکبر، تے تیرے کولوں اکو گل دا مطالبہ وے، تو منوں وحدہ لا شریک ہے کہ بلانا وے، وحدہ لا شریک سمجھنا وے، اگر اے کام تو کر لویں گا تیری دنیا اور آخرت اس دے بدلے بھی سوار دیواں گا۔ اے توحید والی دولت نہ سینے چوں گوا بمی کتے، فلا تجعلوا للہ اندادا، اگر شرک و بدعت تو بچ گیا، اللہ نو وحدہ لا شریک والا عقیدہ بنا لیا، تے پھر فرمایا ثم اماتہ فاقبرہ، پھر جدو موت دا پیغام تینوں آئے گا، اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور فرماندے نے مومن بندے دی روح نو قبض کرنے واسطے اللہ دے پکیزہ فرشتے آندے نے تے جنت دے اندروں سونا لباس لے کے آندے نے، وہ آندے نے جا بھئی قدم قدم جلدی کر، اوے اللہ دیا مہماناں تیرا انتظار پیا ہوندا وے، تو دنیا تے آیا سیں تے ادوں گھر والے خوشیاں مناندے سن، منڈا ہو پیا گھر والے نوں خوشیاں چڑھیاں نے، اللہ اکبر، اللہ پاک دیاں مرضیاں نے۔ ساڈے میرا بیٹا حافظ عثمان فیصل الہ آبادی، انہوں نے بھی اللہ نے کل بیٹا عطا کیتا ہے، اللہ پاک نیک صالح کرے، دو طرح ساڈا تے گھر والوں بڑیاں خوشیاں، عقیقے دے جانور خریدے جا رہے نے،
تیاریاں ہو رہی نے، لیکن اللہ اکبر اللہ اکبر، اللہ فرماندے نے او انسان آ جا ہن جلدی کر، ایتھا النفس المطمئنہ ارجی، جلدی کر ہن جلدی آ جا، تیرا رب تیرے نال راضی ہے، تو اپنے رب نال راضی ہے۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی حدیث پاک دے اندر آندا ہے، آسمان تے جدوں دی روح نو لے کے جاندے نے نا، اللہ دے فرشتے اوندا استقبال تے اہلا و سہلا کہندے نے، خوشبوواں معطر ہوندیاں جاندیاں نے، رستے معطر ہو جاندے نے خوشبوواں دے نال، اللہ اکبر۔ تے جیڑا بد نصیب بے ایمان ہے، دین تو دور ہے، اللہ دے رسول دیاں باتاں نو بھلا دین والا بندہ، ان دی جدو روح قبض کیتی جاندی ہے، نبی پاک فرماندے نے انجی یہ سمجھو جویں روئیں دے ڈھیر دے اندر کنڈیاں والا چھاپا مار کے کھچیے تے بڑے اٹھ جاندے نے۔ فرمایا وہ ایسیاں چیخاں ماردا ہے کول بہن والے نوں کوئی نہیں پتہ لگدا وہ کنی تکلیف چ، کسی اس تکلیف دا پتہ لگ جائے، اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک کو دعا کریا کرو، اللہ موت دیاں سختیاں تو اللہ پاک محفوظ فرمائے۔ حضور فرماندے سن اللہم بالرفیق الاعلی، یہ بڑا اوکھا کام ہے۔ فرمایا موت آ گئی علیین سجین چ، روح چلی گئی تے آ جڑا جسم ہے یہ ساڈے رون واسطے رہ گیا، پھر انہوں بھی نہا تو آگے قبرستان وال لے جاندے نے۔ تے اگے حدیث پاک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، حضور فرماندے نے جدوں قبرستان وال منجی اٹھا کے لے کے جاندے نے، اللہ اکبر، نیک میت واسطے اللہ دے فرشتے دعاواں کر دے نے، قبرستان پہنچ جاندے نے۔ حضور فرماندے نے جدوں قبر دے اندر کسے نو اتار دیو، اوندا طریقہ کار بھی نبی پاک نے دسیا۔ حضور فرماندے نے پہلے سر لو داخل کرو تے پھر لتاں داخل کرو، انج کر کے پچھوں دیے ایس طریقے نال قبر دے اندر داخل کرو، تے دعا کیڑی پڑھنی ہے، بسم اللہ والا ملت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضور نے فرمایا جدو کسے نو قبر لادی لاندے جے، نیک بندے کوشش کریا کرو تہجد گزار، نیک 5 وقت دے صوم و صلات دے پابند بندے ہیں، اللہ والے بندے اپنے ہتھاں نال انہوں لادی اتار دے، اللہ اکبر۔ حضور نے فرمایا جدوں قبر دے اندر رکھ دیتا جاندہ ہے، اتوں کڑے بیڑ دیو، سلیپا رکھ دیو، مٹی پا دیتی ہے، اللہ اکبر۔ تے پوری قبر دے اندر کدے غور نہیں کیتا، ایک ذرے دا بھی سوراخ کوئی نہیں دا، ایک پورا بھی نہ باری ہے۔ ایتھے بندہ مکان بناندا ہے تے کہندا روشن دان بڑے ضروری نے، بار بار جناب باہروں گلی چھڑنی ضروری ہے، حبس نہیں ہوندا۔ جناب کمرے دے اندر بھی دیواراں وچ پیپ پا کے کہندا ہے حبس نہیں ہوے گی، اے دنیا واسطے اتنا کچھ کردا وے، اے دنیا دیاں کوٹھیاں تے محل بنان واسطے او بھی اس دنیا تے آئے نے۔ ایک بندہ میں بگل سنیے کہندے نے او بھی بندہ اس دنیا تے ہی آیا وے جیڑا اپنی کوٹھی دیاں نیاں وچ بجری پاندا سی تے دھو کے پاندا سی تاکہ مٹی نال کوئی کمزوری نہ واقع ہو۔ اللہ پاک ہو اس نے بھی گناہ معاف فرمائے۔ ایڈے ایڈے بندے کہ بجریاں بجر دھو کے ٹرولے لیا کے کٹائی کر کے ایڈے پختہ پہ کام کر دینے دنیا تے رہن واسطے، تھوڑی جی زندگی واسطے، ایڈا انتظام تے جتھے ہمیشہ رہنا ہے ان دا کوئی پتہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میت نو دفن کر کے واپس جاندے نا، حدیث پاک دے اندر آندا ہے وہ پھر مگروں فرشتے آ جاندے نے، منکر نکیر آ جاندے نے، جدوں انہوں اٹھاندے نے اس اپنے کناں دے نال اللہ پاک انہوں سناندے نے کہ تیرے سارے عزیز و اقربا واپس جا رہے، انہوں دے پیراں دے آہٹ آوازاں جیڑیاں نے ان دے کناں تک پہنچ دی
کہ سارے جاندے نے پہ مینوں کلے نوں اتنے چھڈ کے. اے گل بندہ چیتا رکھ لینا ایکو ہی. بہتے واز نہ کرے نہ کراوے. دیہڑی 5 دفعہ بہ کے کتنے اے گل اپنے آپ کلیاں بہ کے. اجتماعی تو اسی بڑے پہلوان ہاں. تنہائیاں پلیت نے. اللہ اکبر. اللہ پاک ساڈیاں تنہائیاں نو پکیزہ کر دے. تو فرمایا وہ جس ویلے واپس جاندے نے انہوں دے پیراں دی آواز آندی تے ادھر فرشتے آ جاندے نے. ہاں بھائی اٹھ کھڑا ہو جا. مر ربو کا, تیرا رب کون ہے؟ حضور فرماندے نے وہ یاد کرن نال نہیں پتہ لگنا کہ بندہ کو رٹا لا کے رکھے تو پھر یاد رہے گا. فرمایا جے ایمان سینے وچ ہوے گا تو بھولیا بھی یاد آ جائے گا, تو جے سینے چ ایمان نہ ہویا تو یاد کیتا بھی بھول جائے گا. مر ربو کا, تیرا رب کون ہے؟ کہے گا ربی اللہ, میرا رب اللہ ہے. ماں دینوں کا, تیرا دین کی ہے؟ اندر دینی علیہ السلام. تیرا نبی کون ہے؟ من نبیوں کا. تو کہے گا میں محمد صلی اللہ علیہ وسلم دا امتیان, اللہ دے محبوب پیغمبر میرے نبی اور رسول اور پیغمبر نے. انہوں پوچھن گے تو پڑھیا کتوں سی, یہ گل سکھی کتوں سی؟ کہنے لگے سانو قرآن تے اللہ پاک نے دسیا ہے, ساڈے سونے نبی دے فرمان جو اسی پڑھیا سی دا. تے جیڑا ناکام ہویا اس قبر دے اندر انہوں پوچھا جائے گا مر ربو کا, تیرا رب کون ہے؟ وہ کہے گا ہا لا ادری. نہ لیندے ہے سن مسیتاں چ رب دیاں گلاں ہوندیاں سی لیکن منوں نہیں پتا. تیرا دین کی ہے, تیرا نبی کون ہے؟ ہا لا ادری, مینوں کوئی علم نہیں. فرمایا ایسا ودان انہوں دے ہاتھ میں ہوئے گا, اندر سر چ مارن گے, ریزہ ریزہ کر دے گا. اللہ اللہ اللہم لا تجعل. یہ رسول اللہ دا فرمان ہے. تے جنہ دی خاطر جہنم خریددا رہے نا, وہ کری آن کے چاول کھان ڈائے نے, بوٹیاں کھان ڈائے نے. اندر نال اتنے ہے کچھ ہو رہا قبرستان کے اندر, جڑا ساری عمر ایویں خوش فہمی جی مبتلا رہا ہے. اللہ اکبر. اللہ جاندا ہے. میں تو کئی دفعہ سوچنا وہ اسی تو کوئی چنگے مولوی صاحب بڑے بڑے عالم دین یا نیک بندہ کوئی جنازہ پڑھا دے تو اسی کہنے خیسر لے ساری بخشش ہو جائے گی. وہ جنہ دے جنازے نبی پاک نے پڑھائے نے. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آندا ہے نا, آپ نے جنازہ پڑھوایا تو حضور نے فرمایا لیکن سعد نو ایک دفعہ قبر نے انج دبایا ضرور. اللہ اکبر. اور نبی پاک دا ساتھی پیچھے نمازاں پڑھن والا محمد رسول اللہ نے نماز جنازہ ادا کی تھی. کدے سوچے ہی نہیں. ساڑیاں تو انہوں نے نمازاں جی اتنا فرق, پڑھاون والوں دے فرق, پڑھن والوں دے فرق, تے پھر ہے حالت. اللہ اکبر. صحابی بیان کرتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اسی قبرستان گئے تے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سواری نے بدکنا شروع کر دیتا. حضور دی اونٹنی نے دوڑ لا دیتی جویں کوئی ڈر کے ترٹھ جاندا وے. جویں کوئی جانور ڈر جاوے تے بھوت نہیں پیندا. کہندا ہے صحابی بیان کردا ہے نبی پاک دی اونٹنی اینا ترب کی اسی پریشان ہو گئے, رسول اللہ اتنے بیٹھے نے کہ تھلے نہ گر جان. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس نے روکیا. آپ نے فرمایا کہ پتہ ہے کیوں ترب کیے؟ اے دو قبروں والوں عذاب ہو رہا وے تے انہاں دی چیخو پکار اللہ پاک نے بندیاں نو نہیں سنائی, جانوراں نو اللہ سنا دیندا ہے. نبی پاک نے فرمایا یہ بھی بڑا وڈا اللہ دا احسان سمجھو کہ قبراں والیاں دی چیخو پکار تواڈے کناں تک نہیں کدے آئی. جے کدے سن لیندے تے ساری زندگی تسی اپنے مردے قبرستان دے اندر دفن کرنے بند کر دیندے, جنگلاں ول دوڑ جاندے, ساری زندگی تانوں ہسنا بھول جاندا. اللہ اکبر. حضور نے فرمایا انہوں عذاب ہو رہا تے آواز انہوں دی سن کے تے ترب کیے ذرا. آپ نے اتنے ٹہنی لگائی, انہوں واسطے دعا فرمائی. صحابی عرض کردا حضور ایڈا وڈا قبرستان ہے تے یہ بہتے ہی کوئی گناہگار سن. کیڑا گناہ کرتے سن؟
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں وچوں ایک وہ بندہ سی جڑا پیشاب دیاں چھٹاں دا پرہیز نہیں سی کردا. جڑا نہیں خاص کر ڈرائیور کلینڈر محکمہ ٹائر دے اولے کتے طرح ٹائر دے اتنے پیشاب کرنا تے چھٹاں ساریاں اپنے گوڑیاں گٹیاں تے. فرمایا پیشاب دیاں چھٹاں دا پرہیز نہیں سی کردا ایک وہ بندہ وے. فرمایا دوسرا حضور فرماندے نے دوسرا غیبت چگل خورے چگلیاں کرنے والا. چگلی کنوں کہندے نے کہ جیڑا تیرا بھائی گل پسند نہیں کردا ان دی کنڈ مگر او گل کیتی جاوے جنوں وہ پسند نہ کردا ہوئے. تے صحابی کہندے جے اندر چ بات وہ جیڑی کسی دی کوئی گل کردا ہے اگر وہ عیب ہووے تے پھر کر لینا چاہیے. فرمایا ان دا نام ہی تے چگلی ہے تے جے ہے نہیں تے کولوں پہ کرنا ہے اس تو وڈا گناہ میں بہتان. فرمایا دوسرے نو چسکا سی غیبت دا چگلیاں دا. الغیبت اشد من الزنا. اے زنا نالوں بھی وڈا گناہ سی. اے مسیتے پہ کے جڑے رہندا سی. اللہ اکبر. تو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ثم ماتہ فاکبرا. قرآن نے کیا ہے پھر ایک وقت آنا ہے تو موت بھی آ جانی ہے تے قبر دے اندر بھی داخل ہونا. تے قبر دے اندر کامیاب لوگوں اللہ پاک دے فرشتے آوازاں دین گے. اللہ دی رحمت آوازاں دے گی ارجی الی ربک راضیۃ مرضیہ. جلدی آ جا. انہوں تک قبر دے اندر نبی پاک نے فرمایا جیڑے اللہ دا والے بندے نے ایمان والے نے توبہ کرنے والے بندے ہیں انہاں دیاں قبراں نو حد نگاہ تک وسیع تے کھلا کر دیتا جاوے گا. تے نافرمان دی قبر انہوں اینا دبائے گی ان دیاں پسلیاں دائیں بائیں چلیاں جان دیاں ان دی چیخو پکار نہیں سنی جائے گی. اللہ چاہیں تو ایک شاعر کہندا ہے قبر اندھیری روز آوازاں بیمار دی. اے قبر اندھیری روز آوازاں بیمار دی. میرے وچ لوڑ پینی چانن چمکار دی. میں مومن دی سجن تے دشمن کفار دی. آدم دیا پترا تینوں خوف نہیں آمدا. اٹھ کھول کھاں اکھاں ویلا ننگے آئی جاؤندا. اللہ پاک نے تینوں مینوں یہ زندگی عطا کیتی ہے. آئیے اس قبر نو یاد رکھ دیا ہویا اپنے رب کول توبت نصوحا کر لئیے. اپنے گناہاں تے غلطیاں دی معافی منگ لئیے. جتوں اللہ تے اللہ دے رسول نے روکیا رک جاؤں گے. جتوں حکم دیتا وہ کرن لگ جاواں گے. ساڈی دنیا اور آخرت اللہ سوار دے گا. وآخر دعوانا الحمدللہ.